بیٹھے ہو۔ بابا جی، چھڈ دیو پانی نوں، پائنا پلیز۔ چند اک منٹاں دی گلاں رہ گئیاں نیں۔ میں دسنا چاہنا کہ دلوں فقیر دے کول منگن دی کوئی جاچ ہووے تے تینوں سب کجھ لبھدا ہے۔ یقین کرو گے کہ ایس دربار تے جدوں میں ایسا، خدا دی قسم، اک ساؤنڈ وی نہیں سی۔ پہلی حاضری جدوں ہوئی، ایہو ٹیم، اودوں وی کوسٹر تے آئے ساں تے میرے سرکاراں نے فیر وی آئی پی کوسٹر تے مینوں بلایا۔ تے ہن ماشاءاللہ میرے کول 12 سامان وی نیں، اللہ نے گھر وی دتا ہے، سب کجھ مقام وی ہے۔ تے خوش قسمت اسی ہاں کہ اسی ایتھوں پہلی واری رو کے گئے ساں تے سرکار سانوں بس نا در تے بلایا گیا۔ تے نال جیہڑا ساڈا بھرا ہے، اللہ ایہدی زندگی دے تے ایہنوں صحت دے، کیونکہ شاعر لکھدا ہے، جو وی کسے دا عاشق ہووے، اوسے دی گل کردا۔ جو وی کسے دا عاشق ہووے، اوسے دی گل کردا۔ اے سو سو مکر بہانے کر کر مرنے اوہدے مردا۔ بندے دا پتہ اودوں لگدا ہے جدوں خاص کر عید، شبرات یا میلہ ہووے، سنگی ساتھی اکٹھے ہوئے ہون۔ طارقا، تھوڑی گھٹا لے جے نہیں کجھ جانا۔ جدوں سنگی ساتھی اکٹھے ہوئے نیں بابا جی، اودوں خاص کر سجناں دی تے وچھڑیاں دیاں یاداں آندیاں نیں۔ تے جدوں سجن پردیس بیٹھا وے، سرکار اوہدے جنان ہوندے سن۔ جدوں اسی حاضری پہلے تے، تے عرفان بھائی تے شروع توں سرکار دے دیوانے نیں تے اللہ ایہناں نوں صحت دے۔ تے اچھا، ناں نہیں دسیا سر ایہناں دا، سوری، معاف۔ او کی ہو گیا؟ پانی آ گیا، ساڈے کول نہیں ٹائم۔ جس کم لئی آئے آں، صبر کر۔ عرفان بھائی، صرف حاضری کرنی چھوٹی جیہی، پتہ ہے، ایہہ ساڈے فنکار نیں، اسی تاں پروموٹر بن گئے ہن گان والے نیں۔ ایہہ سہیلیاں دوجے منڈے آئے نیں، اوہناں نوں وی راضی کر لئیے نا، تینوں وی کرنا ہے۔ تہاڈے لئی خاص۔ جنہاں دوستاں نے پیار کیتا، اوہناں نوں تے راضی کر لیا، بزرگاں توں گھنٹے دا راضی کرنا ہے۔ جنہاں نے عشق کیتا، ذرا ہتھ کھڑے کرو، ہاں ذرا بزرگاں تک۔ اے عرفان، اسے تاں سرکار نے کیتا تہاڈے واسطے۔ ہو وچ پردیساں ساڈا جی نہیں لگدا، وچ پردیساں ساڈا جی نہیں لگدا، وچ پردیساں ساڈا جی نہیں لگدا۔ او تیری ویکھ دل نہیں لگدا۔ کھلدے نئیں کچیاں گونجاں دے ویہڑے، آ سوہنیا وے جگ جھومیاں دے میلے، آ سوہنیا وے جگ جھومیاں دے میلے۔ لال رضائی ہووے۔ ہن پیار والا پتہ لگنا ہے۔ لال رضائی ہووے، قسم چکا لے سجناں دے اساں عید منائی ہووے۔ ہن نصیب تینوں نویاں شادیاں، ہن نصیب تینوں نویاں شادیاں، ساڈے خواباں دیاں بربادیاں۔ گل لگ رون تیرے چکاں دے ویلے، گل لگ رون تیرے چکاں دے ویلے، آ سوہنیا وے جگ جھومیاں دے میلے۔ صرف حاضری کرنی سی۔